شالا کلمہ پڑھ دے موت آوے شالا کلمہ پڑھے دے موت آوے جڑا کبار ونیو جمعرات ہووے کفن دفن دانی جا اتو رحمت دی برسات ہو جڑایا نکیر سوال کرن ساڑے کون حضور دی ذات ہوئے ساڑے منہ وچ منصف نات ہوئے لجپال دیار شفاعت ہوئے اے پڑھے کلمہ دلے بچ بغض رکھے اے جے دل بیمان دا کیا فائدہ جندے اندر دا مر انسان ونجے او سکھنی جان دا کیا فائدہ او کھڑا درد رہے جہی ذکر حضور چ بولے نا بدبخت زبان دا کیا فائدہ اے ایسا خادم آل محمد دے ساڑی چند تے جان حسین دیتے پتر بھرا صبرائے خدا لایا بہو احسان حسین او یاد ہے اج تئیں دنیا کو او جڑا پڑھی قرآن حسین ممتاز کفن تے اساں لکھ مرسوں ساڑا دین ایمان حسین لٹا کے اپنا ایک شیر اہل بیت شان پہ حاضر تمام لٹا کے اپنا گھر کتا خدا دا گھر آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد پڑھا کے کلمہ حق دکیتا دین نو آزاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین ماشاءاللہ بلا تقید جی میں کنیا دیکھے